سرور نے دست دیے حقیقت پٹل حسین سلام دیکھیے سرور نے دست دیے حقیقت پٹل حسین یعنی حسین و منی والا ملل حسین بہت اچھے بہت اچھے سرور نے دست دیے حقیقت پٹل حسین یعنی حسین و منی والا ملل حسین مڈلی تجلی حق دیدہ کامل ظہور نے مڈلی تجلی حق دیدہ کامل ظہور نے صلو علی الحبیب و صلو علی الحسین مڈلی تجلی حق دیدہ کامل ظہور نے صلو علی الحبیب و صلو علی الحسین صدقے او ویلا موٹے تے جد بہندے ہوگے صدقے او ویلا موٹے تے جد بہندے ہوگے سرکار بندے ہونگے نعم الجمل حسین صدقے او ویلا موٹے تے جد بہندے ہوگے سرکار بندے ہوں گے نعم الجمل حسین مشکل کشاد پترو مولا میں تواڈا نام مشکل دے سامنے لینا جان دیے ٹل حسین کل انبیاء دی کھٹی دا حاصل کربلا کل انبیاء دی کھٹی دا حاصل کربلا لیکن رسول پاک دی محنت دا پھل بندہ ہر زمانے چرچا جناب دا آج بھی تواڈا اپنے تواڈا کل حسین اے اصول یہ فروع تننا آیا اے اصول یا فروع تننا آیا دین حسنین دی جوئے بہت اچھے صرف سادات نو روندا ہمیں اسے لیتے صرف سادات نو روندا ہمیں اسے لیتے ہنج میری یک دا وضوئے یا حسین ابن علی بس تیرے دم نالا بات یا حسین ابن علی بس تیرے دم نالا بات میرا سجدہ یا رکوع ہے تریا بہندا میں مولا تیرے مگرے مگرے تریا بہندا میں مولا تیرے مگرے مگرے بس صدا من ندعوے تنہا تریا بہندا میں مولا تیرے مگرے مگرے بس صدا من ندعوے تنہا آیا ہو دیکھیے کربلا وچ توبو دی بھرمی تصویر دیکھیے کربلا وچ توبو دی بھرمی تصویر جی جیو ہردہ رجوع دیکھیے کربلا وچ توبو دی بھرمی تصویر جی جیو ہردہ رجوع تننا آیا